کہ دنیا کائنات دے اندر تیرے میرے نال اگر سب تو زیادہ کوئی وفا کریں دی ہے تا اوندا نام اما گیوے جڑی سب تو زیادہ اپنی اولاد دے نال لاڑ تے محبت تے پیار کریں دی ہے اوندا نام اما گیوے جتا تورے میرے بیرا دی محبت انتہا ہونی رہندی ہے اتھاں اما دی محبت ابتدا ہونی رہنی ہے جتا تورے میرے رشتہ دار تورے میرے حق ہمسایہ دی محبت انتہا ہونے رانی ہے اتاؤں تواری میری اماں دی محبت ابتدا ہونے رانی ہے جتا تیرے میرے دوست تیرے سگیلے دی محبت انتہا ہونے رانی ہے اتاؤں تیری اماں دی محبت ابتدا ہونے رانی ہے جتا پوری کائنات دے اندر اللہ پاک دے بعد اگر تیرے میرے نال کوئی محبت کرنی ہے تو اندا نام اماں ہی ہے اماں سب تو زیادہ اپنی اولاد دی نال محبت کرنی رانی ہے جتا یار چھوڑ ویاں جتا دوست بے وفا بڑھ ویاں اتھاں اما دی وفا دا آغاز ہونا رہندے وے وہ جنہاں دی خاطر پرچا کرنے ہو جنہاں دی خاطر زمیناں بننے ہو اپنی اولاد بھی تورے نال وفا نہیں کریں دی تورے اپنے دھیرے تے بہنی تے پتر بھی تورے نال وفا نہیں کریں دے جتنی توری امی تورے نال وفا کرنی ہے اتنی تورے دوست بھی تورے نال وفا نہیں کریں دے جتنی توری ماں تورے نال وفا دی پہاڑ بنوینی ہے اما دے نال چڑھ بھی اختیار کیتا کرو اپنی اماں دی خدمت کر گنو اماں اگر گھر دے اندر موجود ہوئے تو بیڑا آباد لگدا رہندے جے اگر گھر دے اندر ماں موجود نہ ہوئے جے اگر گھر دے اندر اماں موجود نہ ہوئے تا وسدا بیڑا وے ویران لگدا رہندے اماں دے بغیر تا گھر ہی ویران بنویندے رہندے اماں دے بغیر تا بندے دی زندگی نکارا بنوینی ہے اماں دے بغیر تا بندے کو خوشی خوشی نہیں لگدی اماں دے بغیر تا بندہ جی دے جی مر ویندا رہندے اماں دے بغیر تا مبارکہ نہیں لگ دیا اماں دے بغیر تا شادیاں نہیں لگ دیا اماں دے بغیر تا کوئی گھر دے اندر خوشی خوشی محسوس نہیں تھی راندی اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دیوار سفر تو واپس لیندے گن نبی کریم واپس لیندے گن آمنہ دلال صلی اللہ علیہ وآلہ وسلم یہ ایک جا دے اندر آگئے ایک مقام تے پہنچے صحابہ کرام بھی نال گن صحابہ کرام فرمیدن اساں میں دے دے پیا سے گھر دے وچوں بوہے تے دروازہ کھلے بوہے تے دروازے دے کھلن دے نال چھوٹا جی معصوم بال کھیڑدے ہوئے چکیال میدان دے اندر آگئے ریت علی زمین دے ہوتے آگئے آہر مگینے دے گرمیاں دی وجہ کرتے زمین دے تپن دی وجہ کرتے یہ معصوم بال دے پیر سڑن پو گئے یہ معصوم بال دے تلوے جلن پو گئے یہ بال پچھوئی گرم رے دی سیک پئیے تے بال رومن پہ گئے بال دی چیخو پکار شروع ہو گئی ہے بال دھاڑ پٹار کرن شروع کر رہے ہیں بال دے چیخن دی دیر گئی بال دے رومن دی دیر گئی جو جی بال نے چیخ خالی کرتے رونے تے رومن دی آواز کٹی ہے صحابہ کرام فرمیدن اساں دے دے پیا سے جو ہی دے چیخن دی آواز این دے رومن دی آواز این دے اماں دے کنے تک پہنچی ہے تے دروازے کھڑک گئے بوہے کھل گئے دروازے کھولتے جلدی دے نال ایویں جلدی دے نال اپنے پردے دی کوئی فکر نہیں اپنی چادر دی کوئی فکر نہیں فکر گئے تا اپنے بال دی فکر گئے اے ماں ایویں جلدی دے نال آتے معصوم بچے کو چینی ہے معصوم بچے کو چاہتے اپنی جھولی اچ پاتے بہوے لیے آپ گرم ریتے بہوے نہیں اپنے بال کو چپڑی میں نہیں بیٹھی ہے تے تھبکیا نہیں بیٹھی ہے لیکن بال چپ نہیں پہ کرے نا بال رومن تو بس نہیں پہ کرے نا اپنے بال کو چپڑی ماون دی خاطر اپنے بال دے رومن کو مٹاون دی خاطر اپنے بال کو خوش کرن دی خاطر اے ماں اپنے بال کو اپنے معصوم کو اپنی جھولی اچ پاتے اپنے معصوم بال دے پیریں کو توتے کرتے بال دے پیران دے تلویاں کو اپنی زبان دے نال بال دے پیران دے تلویاں کو اپنی لعاب لاتے ٹھرے دی بیٹھی ہونی ہے جیری ماں اپنے بال دے پیران دے تلویاں کو زبان لاتے ٹھرے ایندہ نا اماں گیوے جیری اپنے بال دے رومن کوئی برداشت نہ کرے ای کو اماں دے راندن صحابہ کرام فرمیدن اساں منظر دے دے پیا سے تے حیران تینے ویندے آسے اساں منظر دے دے ویندے آسے تے پریشان ودے تینے آسے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میرے صحابہ پریشان نہ ہو میرے صحابہ حیران نہ ہو اے
اما یہ جیری اما اپنی بال کو آتے اپنی جھولی چ پاتے جیری اما اپنے بال کو جھولی چ پاتے اندے پیر کو اتو تے کرتے پیراں دے تلویاں کو زبان لاتے ٹھرینی بیٹھی ہے اے اما یہ لیکن ای اما دے کول اگر 70 گنا زیادہ اپنے بندے دے نال محبت کریں دے تاں دا نام اللہ پاک ماں ہونی رانی ہے اما ہونی رانی ہے سب تو زیادہ تیری میری فکر ہونی ہے تو اما کو ہونی ہے تیری میری اگر احساس کرنی ہے تو اوندا نام آئے ماں دے بغیر تا بندہ نکارا بنویں دے ماں دے بغیر بندے دی زندگی ادھورا بنویں دی ماں دے بغیر تا بندے کو خوشیاں نہیں لگ دیاں ماں دے بغیر تا رونقاں نہیں لگ دیاں ماں دے بغیر تا دنیا دے کام کرن دا جی نہیں آدا ماں دے بغیر تا ویڑے ہی ویران لگدا راندے اما ہونی رانی ہے تساں اگر یاد ہووے نہ ہووے تو حقوں یاد ہووے نہ ہووے تورے بچپن دا ویلا توری اما کو ضرور یاد اندے وہ جڑے ویلے تساں صبح سویرے اپنے بالے کو تیار کرتے سکول نہیں دے پیونے ہو اپنے بالے کو رلاتے انہاں دے بس کمریاں دی ضرورت نہیں ہوندی اما کو تورے کاراں دی ضرورت نہیں ہوندی اما کو تورے جائیدادیں دی ضرورت نہیں ہوندی اما کو تورے دنیا دی دھن دولت دی ضرورت نہیں ہوندی اما کو تورے درم و دینار تے تورے ریال تے ڈالراں دی ضرورت نہیں ہوندی راندی اما کو تورے بہترین تحفے تے تحائف دی ضرورت نہیں ہونی اما کو ضرورت ہونے تا تورے وقت دی ضرورت ہونے رانی ہے اما کو ضرورت ہے تا تورے ٹائم دی ضرورت ہے شام کو جرے ویلے تسا اپنے کمرے چلائدہ بیٹھے اپنے بالاں دے نال کھیڑ دے پے ہوندے ہو اپنے بالاں دے نال کھیڑ تے تماشے لئی پے ہوندے ہو اے اما کھڑکی تو جھاتیاں مار تے تکے دے پے ہونی ہے جھاتیاں مار تے دے دی پے ہونی ہے اے اما تو کو دیکھ تے تسا لاونا نہیں وے چاندے اپنی اما نال تسا حال حوال نہیں وے بننا چاندے اپنی اما دے نال تسا ٹائم نہیں وے دیونا چاندے اپنی اما دے نال تسا خوشی دے نال آرام گوارا نہیں وے کرے نے اپنی اما دے نال اے اما تواڈی رونق دیکھتے اے اما تواڈے شور کو سنتے روندی وی ہے تے نال تواڈے کھلن دے نال زبردستی تے زورے نال کھلدی وی بیٹھی رانی ہے کیونکہ اما تا چاندی یا کچھ ہے کہ میرے بچڑے خوش رہن اما یا کچھ چاندی ہے کہ میرے لال میرے بال خوش رہ وین اگر یقین نہیں اندا اگر اعتبار نہیں اندا اگر ولا بھی تو کوئی یقین نہیں اندا تے اللہ کریم دے قرآن کو اٹھاتے دیکھو اللہ فرمائے دے موسیٰ دا واقعہ پڑھتا صحیح سورہ دا نا اس سورہ دے اندر اللہ پاک نے موسیٰ دا ذکر فرمائے اللہ پاک فرمائے دے وَأَوْحَيْنَا إِلَىٰ موسیٰ أَنَّ ارْجِعِي فَإِذَا خِفْتِ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تحزني إنا رادوه إليك وجاعلوه من المرسلين اللہ پاک نے قرآن کریم نے اندر فرمائے اس ظالم بنیا کھڑا گئی فرعون ظلم دی انتہا پہ کریندا گئی 90,000 بالے کو بے گناہ قتل کروا دیتے 90,000 بالے کو قتل کروا